قوالی کے چیزیں کیوں شروع ہوئی، کنا لوگاں شروع کی تھی، کنا حالات شروع کی تھی، اس نے اسباب اور علل کے او کیڑیاں آرزواں محبتاں اور اندر نے جذبات ہے جنہاں سکون دینے واسطے اکابر امت اے رستہ اختیار کیتا۔ یہ بہت بڑی لمبی داستان ہے، تاریخی شواہد نے اس سے، حتیٰ کہ جڑے لوگ سما نہ انکار کرنے ہے انہاں بھی انہاں لوگاں نیاں عظمتاں، علم و فضل، عرفان، کمالات ظاہری اور باطنیاں ویخ کے سما تو انکار نہیں کیتا۔ چنانچہ سلسلہ عالیہ نقشبندیات کے بہت بڑے شیخ حضرت مجدد الفسانی رحمت اللہ علیہ نہ ایک قول مشہور ہے اور انہوں نے ملفوظات وچ موجود ہے کہ انہاں کو پوچھا گیا کہ سما نے متعلق تسانی کے رائے وے کہ مشائخ چشت اے سارے سنن، انہاں فرمایا نہ انکار می کنم نہ انکار می کنم، نہ اے میں کم کرنا تے نہ اس کم نہ انکار کرنا۔ کیوں؟ اس واسطے کہ مجدد صاحب جائے بندے واسطے اللہ نے قرب نے ہور بڑے ذرائع ہے۔ تعلیم انہوں نے کہ مقصد ہے کہ تعلیم حدیث و قرآن لوگوں نے عقائداں درست کرنا، بدعات اور شرک نے دلدل چوں اس پھنسی ہوئی انسانیت کڈنا، اس مشن انبیاء علیہ السلام نا صوفیاء نا ذوق یہ مخصوص بندیاں نا ذوق ہے۔ ایک امت تے فرض نہیں کہ ساری لوگ قوالی سنن، سمجھ آئے؟ تے قوالی جڑی ہے ایک ذوق ہے جڑا لوگاں انہاں اصل صوفیاء مزامیر نال بھی سنیاں، قوالی مزامیر نال بھی سنی۔ حضرت ابو اسحاق شامی، حضرت مودود چشتی، یہ بڑے بڑے لوگ جڑے ہوئے، خواجہ غریب نواز تو پہلے لوگ ہوئے، انہوں نے مشائخ بھی ہوئے، انہوں نے بھی اے چیز سنیاں مزامیر نال سازاں نال سنیاں، لیکن ایک مخصوص حال وچ۔ اے ضروری نہیں کہ اسی انہاں دی تقلید کر کے تے رات دن اسی قوالیاں سننے رہواں، نہ نماز نہ روزہ نہ کوئی دین نے فرائض نہ احکام نی پابندی تے اے جناب چشتیاں نہیں، اے نشانی میں چشتی ہاں، میں نظامی ہاں، اے میں کہہ رہا گل، اور ایک بڑی معتبر درگاہ نے حوالے نال ایک گل میں کر رہا ہوں۔ انہاں لوگاں وہاں چاہیے کہ اے اج کل تساں پتہ ہے سما وچ کے رہ گئے، کچھ بھی نہیں۔ میں خود موسیقیاں جاننے والا آدمی، چنگے چنگے قوال تے گویے جڑے وہ میرا احترام کرن، انہاں پتہ ہے کہ سر اور لے اور تال سمجھنا ہے۔ یہ گل نہیں کہ ایویں بہ رہا مجلس وچ کون مون ہو کے 4 روپے چاہ دیتے اٹھ کے۔ میں او بندہ کہ جڑے اہل علم فن او بھی سمجھنے کہ میں سننا جاننا، اس نے باوجود میں تو انہوں کہہ رہے ہیں کہ جڑی تبلیغ ہے عقائد درست کرنا، اس نہ مقام انہ چیزاں تو اتے ہوئے حضور نہ اے اسوہ حسن ہے، اولیاء اللہ نی تعلیمات نہ اے انداز ہے۔ اگر کوئی دل جلا جس نے دل وچ گرمی عشق الہی ہوئے، عشق رسول نہ سمندر اس نے سینے وچ موج زن ہوئے، اضطراب ہوئے اس وچ تے اچھی آواز نہ سننا، ذوق وچ حیجان پیدا کرنا ہے۔ صادق علیہ رحمت کیا کہ اٹھ جڑے نا انہاں 7 دیہڑے پانی نہیں پینے تے ہدی خان عرب وچ ریگزاراں وچ حد نظر تک کوئی منزل نہیں، جس ویلے او چلنے ہے تے ہدی خان اگے طرز نال اپنے لہجے وچ جڑے اس علاقے نے لہجے اور راگ ہے انہاں وچ شعر پڑھنے، مائیے یا دوڑے جو آکھو تے 7 دن 6 دن انہاں نہ بھوک لگنی ہے اٹھاواں تے نہ انہاں ترے لگنی ہے، اس نے آواز نہیں مستی ہوتے انہاں نہ سفر ہونا ہے۔ اس تو بعد سادی نتیجہ کڈیا کہ اگر تیرے کان وچ اچھی آواز نہ شعور نہیں، تمیز نہیں، تیرا کان بدتمیز ہے، اچھی اور بری آواز دی تمیز نہیں کر سکنا، اچھی آواز کو ذوق حاصل نہیں کر سکنا اور بری آواز کو نفرت نہیں کر سکنا، تے تو پھر انہاں اٹھاں کو بھی گیا گزرے ہیں، انہاں جانوراں کو بھی گیا گزرے ہیں کہ او 7 دن اچھی آواز تے کھانے پینے تو بغیر سفر کرنے تے تو تا انسان اور اشرف المخلوقات اخوانا ہے، تانے اتنا شعور نہیں۔ ایک مقام ہے، اسی واسطے سادی فرمایا کسانے کے وحدت پرستی کنند، کسانے کے وحدت پرستی کنند، برآواز دولاب مستی کنند، کسانے کے وحدت پرستی کنند، برآواز دولاب مستی کنند۔ او لوگ
جڑے وحدت پرستن اللہ واں معبود برحق مننے والے اللہ تو سوا کسی دی عبادت نہیں کردے کسی نو مستحق عبادت نہیں سمجھدے جو اپنی حاجات بدرگاہ قاضی الحاجات پیش کرتے ہیں وہ کون گروہ ہے برآواز دولاب مستی کنند برآواز دولاب مستی اے دولاب جڑا ہو رہا ہے نا اے کھوئے تے جڑا چلنا ہے نا بوکے جس نال لگے ہونے نو سکے آنے نو تساں علاقے ارہٹ نہیں جڑی آواز چرین چرین ہی ہونی ہے نا اس تے بھی وہ رقص کرنے تے مستی کرنے اس تے بھی رونے اے ضروری نہیں کہ انہوں نے سامنے ہارمونیم وجن تے ستارہ وجن تے تبلے وجن او برآواز دولاب مستی کنن کیونکہ وحدت پرست ہیں اس لیے وہ آواز دولاب پر مست ہیں اے سما نہیں تھوڑی جی گل چلی نا چونکہ اتھے ہمیشہ سما ہونا ہے تے میں اس ہوتے بھی تھوڑا جا بولنا پیا اے جڑے منکرین جڑے آنن جی ایویں فضول چیز ہے اے بھی غلط ہے اے فضول نہیں کوئی چیز ربنا ما خلقت ھذا باطلا وہ کیا آنن الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت ھذا باطلا یا اللہ اے جڑے لوگ اللہ نہ ذکر کرنے قیام و قعود وچ او عرض کرنے پھر ساری عبادتاں نہ خلاصہ عرض کرنے اللہ دی بارگاہ وچ ربنا ایسا نے رب ما خلقت ھذا باطلا اے جتنی کھیڑ تو دنیا تے پیدا کیتی جڑی جڑی چیز پیدا کیتی اے تو فضول پیدا نہیں کیتی اے باطل پیدا نہیں کیتی صرف استعمال تے اعتراض استعمال تے اعتراض ہے ذرا شکل بدل ونجے تے معنی بدل وننا ذرا بازاؤ کو میں انا نہ تسی داد دیو ماں پتہ ہے تسانی ذہنی صلاحیت کتنی اے ماں پتہ لیکن اتنی نہ تے اظہار کرو جتنی ہے اتنا تے اظہار کرو تسی تو کا چپ بھی کر گئے ہو تے میں دس رہا کہ صرف جڑا اس نہ رخ جڑا بدلے تے معنی بدل ون میں کیا آکھیا کہ اس نہ ذرا رخ بدل ونجے لفظ نہ تے معنی بدل ون انج لکھو تے ایم اے تے انج کرو تے ڈبلیو اے یہ گل ٹھیک ہے کہ نہیں میں نہ بدل گیا اتے تلے ہونے نال گل بدل گئی سما نہ تعلق اگر اندر نہ لوے تھلے نہ لوے دل نہ لوے تے اے سما جڑا ہے اے پھر عارفین نی منزل اس صف وچ بندیاں پہنچانا ہے تے اگر خالی دکھاوا ہوئے ریاکاری ہوئے صرف لوگاں متاثر کرنا کہ میں بڑا کلام سمجھنے والا تے بڑا صوفی ہاں تے بڑا نچنا کودنا اے فریب ہے اس میں کوئی فائدہ نہیں یہ سما ممنوع ہے بلکہ آج کل جڑے سما ہو رہے ہیں او تاں حرام نے درجے تے پہنچ گئے صوفیاء خواجہ خواجگاں قطب الدین بختیار اوشی کاکی رحمت اللہ علیہ میری قربائی آپ واسطے ہی کہ منفرد زمان بخوش ادراکی منفرد زمان بخوش ادراکی آئینہ نور در لباس خاکی آئینہ نور در لباس خاکی مسترشد خواجہ مرشد گنج شکر مسترشد خواجہ مرشد گنج شکر قطب الدین بختیار اوشی کاکی اے بختیار کاکی حضرت فرید الحق والدین حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ نے پیر اور حضرت غریب النواز معین الحق والدین خواجہ خواجگاں نائب رسول فی الہند میں کیا آکھیا کہ نائب رسول فی الہند خواجہ معین الدین حسن سجزی اجمیری سنجری نہیں سجزی سجز ایک جگہ ہے سنجر ایک بادشاہ دا نام سنجری نہیں سجزی اجمیری انہاں فرمایا کہ 3 شرطاں سمانی مکان اخوان تے زمان ایک کٹھیاں ہون تے تاں سما سنو جائز ہے کہ ہم مشرب ہم ذوق ہم تعلیم ایک بدے کٹھے ہوں تے مکان کوئی مخصوص جگہ ہوئے کوئی چوک نہ ہوئے کوئی شرور شراب نہیں جگہ نہ ہوئے جتھے ایویں ڈنڈ پئی ہوئے تے بازار ہوئے تے شہر ہوئے وہ جگہ نہ ہوئے مخصوص جگہ ہوئے تے پھر وقت مقرر ہوئے کہ اس وقت تو اس وقت تک اے چیزاں اگر کٹھیاں ہون تے پھر مباح ٹھیک ہے ورنہ ناجائز ہے اج او سماری لذت کتھے رہی اج اچھا اگر اللہ نہ ذکر کوئی دسے اس نے بیان وچ اخلاص ہوئے ذہنی افلاس نہ ہوئے دل نہ اخلاص ہوئے اس نہ بیان انہاں سماواں تے سازاں بے سرا کر دینا خواجہ
कुतुब साहब रहमतुल्लाह अलैह एक बारी एहतमाम कीता महफिल ना, मैं गल याद आ गई, महफिल ना एहतमाम कीता ते बाबा फरीद साहब रहमतुल्लाह अलैह ते और बड़े बड़े खास, जाहिर है कि इतना बड़ा शेख ते आजकल ने शेख तो नहीं है ना, तो बहुत बड़े शेख है जेड़े आलिम व फाजिल है, मुत्तबे सुन्नत है, मुंह बमुंह सुफ्ताए इत्तिबाए रसूल है, आलिम फरो उसूल है और अल्लाह नी बारगाह विच कबूल है। वो लोग बैठे ते महफिल शुरू हुई ते कवाल गाना शुरू कर हजरत ख्वाजा बहाउद्दीन जकरिया मुल्तानी नाल, चूंकि बाबा साहब ने अमसर है और ताल्लुकात भी बड़े है, ते अबू बकर उसका ना आया ते उसा भेजिया आप तू ना कोई महफिल को गजल सुना, उस गाना शुरू कीता जिस वेले ते कोई कैफियत पैदा ना हुई। ख्वाजा कुतुब साहब ने दिल विच रिक्कत ना आई, इनाबत इल्लाह ना आई, अल्लाह दर तवज्जो ना आई, मजा ना आया, इनकेबाज तबीयत च रहा। मजलिस जिसले चलो चल नहीं रही, जिसले घंटा महफिल खत्म हुई ना ते हजरत कुतुब साहब फरमाया फरीद ए अपनी मजलिस अज कोई नवा बंदा ते नहीं आया, कोई नवा बंदा ते नहीं आया। अर्ज की हजरत सारे अपने संगीन आपने मुरीदन सारे मोहब्बत वाले वही लोग बैठे नहीं, फरमाया आज तबीयत जड़ी है उसते इनशिराह नहीं होया, इनकेबाज की कैफियत रही है ते एक को गल है वे को नवा बंदा आया है। बड़ी छानबीन की गई, पता न लगे ते पिछे कोने विचों दरवाजे नालू एक बंदा उठया, उस आख्या हजरत मैं हाजिर होया। ओए तू किथों आ गया? अखे दरवाजा बंद पिया होना या ते मैं दौड़ के बढ़ गया अंदर कमरे च आ गया। अखे सुना क्यों आया ते कौन है ते किथों आया ते के गल है? उस आख्या जी मैं आया दिल्ली तू बाहर तू हाँ ते बस मैं बड़ा परेशान हाँ ते तजारत करना पिया ते उस विच नफा नहीं पिया होना ते मैं आख्या महफिल समा मौके ते मैं हुजूर को दुआ करावां ते अल्लाह कुशाइश रिज़्क फरमावे ते अल्लाह ताला रिज़्क नी कुशाइश फरमावे। मैं आख्या समा जरा मुक्सी ते मैं आपने खिदमत च हाजिर होसा। फरमाया जालिम